اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری رسالہ صدقہ علیہ وعلا آبائی فی ہذہ الساعت وفی کل ساعت ولیم وحافظم قائلم مناصر دلیل معینم تا تسکنہو ارزک حطون اتمتہو فیہا طویلا درب محمد مال محمد وعجی فرجہم مخرج نعرہ تکبیر جناب سید آباد اپنی اپنی دعاؤں کی قبولیت واسطے اونچی سلوان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام على من كان نبيا بعد مبين الماء والتين صلوا دعاء مالک کائنات بانیان مجلس دعوت خلوص اہتمام خرچ اخراجات مزد نیاز قبول مولانا نے مرحومین نے درجات بلند شہدائے کربلا دا سایہ نصیب اور انہوں دا سفر آخرت بے ختم تو دا سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ شکر آیا مالک قبول اللہ تو ان شام لے جا رہے شام تو زیارات کر کے بائی روڈ جدہ بندہ عراق علی فاس ولدہ ہے دا رستے وچ ایک علاقہ ہے جن نام ہے رکا کیا نام رکا اس رکا تو جڑا اگلا علاقہ ہے اس دا نام ہے بالس بالس رکا اور بالس دے درمیان سن 37 ہجری وچ ایک جنگ لڑی گئی ہے جڑی جنگ دا نام ہے جنگ صفین اللہ مستر یہ دریائے فرات دا کنارہ ہے دریائے فرات دا کنارہ ہے ویسے شام سارا پہاڑی ملک ہے ادھے ہی اشمی صاحب پہاڑی ادھے وچ ای جگہ ہے اتھے جنگ لڑی گئی ہے میری قوم دا بچہ بچہ جاندا ہے جو سفین مولا امیر نال معاویہ لڑیا ہے معاویہ کول 3 لاکھ بندہ مولا امیر المومنین کول 80,000 بندہ اڈے 3 لاکھ اڈے اللہ جدہ دا
زمین دا فرش بچھایا ہے تے مخلوق نو آباد کیتا ہے. اللہ دے زمانے پہلی دفعہ سفین دے میدان وچ اے رنگ ڈٹھا ہے. کیڑا ترائے لکھ پریشان آئی 80,000 مرمائی کیوں پریشان آئی تے 80,000 کیوں مطمئن؟ اس واسطے کہ 80,000 دے لشکر وچ مولا امیر علیہ السلام دے 18 دے 18 پتر موجود اور جنگ دے قانون جنگ دا بھئی جڑی فوج ہوندی ہے اس دے ترائے دستے ہوں گے. ایک سجے پاسے، ایک کھبے پاسے، ایک درمیان. جیڑا سجے پاسے ہوں دا ہے دستہ اس نو آدن میمنا، جیڑا کھبے پاسے ہوں دا ہے اس نو آدن میسنا، جیڑا درمیان چون دا ہے اس نو آدن قلب لشکر. جڑا سجے پاسے میمنا ہوندا ہے مگر بھائی او میں تو انہوں مثال دینا جویں کمانڈوز ہوندے ہیں گریلے یعنی آخری درجے دے ایکسپرٹ فوجی جڑے درمیان والے ہوندے ہیں او پیدل ہوندے ہیں مگر او ہوندے ہیں مینوں ویکھ لی مینوں ویکھ مختار رولا نہ پا تو چندہ کر کے ایتھے آ باؤ جی جی اچھا دوہاں دستیاں نالوں جڑا میمنا دا دستہ ہوندا ہے او اعلیٰ درجہ رکھتا ہے تاریخ پڑھ لے یہ نہ سمجھے جو صرف مولا امیر بہادر ہن یا مولا عباس بہادر ہن یا حسنین شریفین بہادر ہن اللہ ہاشمیاں دا خون ہی ایسا بنایا سفین دے میدان وچ یہ جنگ 110 دیاڑے لڑی گئی ہے 110 دن دے وچ میمنا دے اعلی لشکر دی سرپرستی ترائے مرتبہ جناب امیر مسلم کی تھی. اللہ تم زندگی دے وے بسم اللہ مہربان. تو 110 دیاڑے جنگ سفین لڑی. اس جنگ چ مولا حضرت عباس علمدار علیہ السلام دی کل زندگی سائیں 11 سال 7 مہینے اور اس تو پہلے سفین تو پہلے کوئی بھی نہیں ثابت کر سکتا کہ مولا عباس کدی میدان جنگ وچ تلوار چاہیے. ہن بھی ویکھن آئے بھرا کیویں لڑدے تے بابا کیویں لڑدے لطف آوے سی کون جڑی دیوار مولا عباس لڑن او وار ہائی ہفتے دا چھن چھن کیوں جی چھن چھن ہائی ہفتہ ہائی سیچر دے آئی 12 سفر آئی بروز ہفتہ ہائی صبح صبح دا ویلا آئی مولا امیر اپنے بچنے ہیں تے صحابی ہیں جو بیٹھے ہیں ادو ایک بندہ بھجدا آ گیا جی ایسا توڑ نال نہیں لڑ دے. فرمایا کیوں ریادن سائیں دعا کریں مولا علی فرمایا تو سا کیوں نہیں لڑ دے او سا کہ تیری فوج تھوڑی ہے اسا دی توہین ہے بھائی ایسا 3 لاکھ بندہ 80,000 نال کیویں لڑاں اگے اتنے دن گزر گئے مدت ودھال ہے فوج ہور منگا دے
जे कोई आखे लगदा ही तो साडला, कोई आखे नहीं लगदा ते वत लिख के देवो ते वक्त ना मंजाओ। ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह अलीयुन वलीयुल्लाह। इतना जलाल आया कुल्ले ईमान दे चेहरे ते, सफीन दा मैदान हलन पै गया। अली फरमाने मैं आया ते सुनन लगा, मेरे को जी 10,000 मेरे को 3 लख बंदा है जी, ते मेरे को 3 लख बंदा है, ते त्राए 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 दी रट लाई। या जाहिल उसनु वन के आ खली पिया दई, तू 3 लख नु लाए के आप मैदान चा जेड़ा कदी नहीं लड़िया, मैं ही को अब्बास दिजे। नारे दा सारे जवाब देवो, रल के बोलो है दरी। बस मैं सफीन दा इतना कुछ तारुफ करावना हाई। किबला भी तशरीफ लाए हैं, सुल्तान ज़ाकरीन आ गए हैं, ज़्यादा वक्त उन्होंने, चूँकि बड़ी अहम तारीख है। इस वक्त ज़ाकिर अगर आखे ना भाई मैं आज 12 मजलसा पढ़नी है तो तुम मन जावना चाहिए। इमाम हुसैन अलैहि सलाम का जिक्र ही इतना ज़्यादा है कि हर ज़ाकिर को वक्त ही नहीं जो वो आधा घंटा की थाई बह के चाह चुके। तो मैं तो बड़ा लंबा पढ़ गई हूँ, इतना ही मैं पढ़ना है। आओ मैं तुम्हें एक कसीदा सुना देना। हुन मौला ने हुक्म दिता, हसनैन जाओ मेरे गाजी नू तैयार कर। हसनैन तैयार किया, मौला गाजी तैयार हो के खेमे चु बह गए। भाई अजर तू अंदाजा ला कैसा वक्त हो सी जदा मौला गाजी पाके ते खेमे चु बह रहे हो सिंह ते कुल्ले ईमान वेख के मुस्कुरा रहे हो। फौरन बाबे दे कदमां ते हथ लाए, बाबा तुहाडा वड्डा एहसान केड़ा, तुसा 18 पुत्रां चों मेरा इंतखाब, जिवें अगे एहसान कीता वे हुण भी मेहरबानी करो, क्योंकि मेरी जिंदगी की पहली जंग है, जरा मेरे वास्ते दुआ कर छो। वड्डे अली छोटे अली दा मुंह चुमके जड़ियां गल्लां कीतियां बाबा जी, वड्डे अली जड़ियां गल्लां कीतियां वो मैं तुम्हें कसीदे दे रंगे सुना देना। सुनदा बैठा बाबा, अल्लाह रंग लावी दुआ बुढ़िया की, सिर्फ हम जिम्मे दुआ आंदी। अच्छा वाह, अल्लाह तुम जिंदगी देवे, मौला तुम वस्ता रखे। हम मौला अमीर ने लड़ जंगे सफीन जा गाजी, भाई में दिल बन गया भी ये मेरा बड़ा शाहकार कसीदा है, तो इस कसीदे में मैं सोना करके पढ़ा। लड़ जंगे सफीन जा गाजी बाबा जी, ऐसी तरतीब नाल कसीदा पढ़िया है मैं एक पॉइंट ही मिस नहीं होन दिता। तो सुन वेख सो, सुन सो, तो दुआ कर सो, मोमिनीन सारे दुआ पे कर देन। अच्छा मौला अली फरमाया इंज लड़ मैनू अपनी जवानी याद आवे,
ہن واجب ہے حضرت عباس تے کہ بابے نو مطمئن کرے، فوراً غازی قدمہ تے آ کے ہتھ رکھے، بابا میں میدان جا رہی ہوں، تسا اکھا نال ویکھ لوے آئے، میں وعدہ پیا کرتا جس ادو سرکار وفا ٹورن، ادو کل ایمان دے 17 پتر آ گئے۔ بابا ساڈے غازی کدی جنگ کیتی ہے؟ فرمایا نہیں۔ اچھا تسا جو کر دے ہو حق کر دے ہو، سچ کر دے ہو، تسا بہتر کیتا ہے، اے اعتراض نہیں، مگر اے التجا ہے جو ساڈے بھراں واسطے دعا تے کرو۔ زندگی جو پہلی جنگ ہے علی دا واسطہ، یہ گا پیچھا وے کے میری رڑی نہ کٹے، جیڑی میں محنت کی تھی کھڑا، ہن ساڈے بھرا واسطے دعا کر چھوڑو۔ عباس دی پہلی جنگ ہے، ایک ایک پتر دا، علی منہ چومیا تے مسکرا کے فرمایا ایویں پریشان ہو گئے ہو حالانکہ تسا جاندے ہو مہربانی، شکریہ سائیں۔ سائیں یہ ساری شادن دیا دعا من اللہ زندگی کرو مولا علی پیا دل سنیا، کک کوئی نہیں تسا سنیا، مصرا میں ایڈا وڈا پڑھا بابا، تو صبح جڑے لے نماز واسطے اٹھی میں میرے حق دعا کر، ہن مولا عباس پہنچ گئے میدان سفین دے وچ، پہنچ کے نا این کر کے مولا غازی 300,000 بندے ڈٹھا، جویں جویں عباس نو رش نظر ہے عمر بنین دے پتر دے چہرے دے تیور بدلن لگا، واہ قبلہ پیا دل، اے اللہ وکھری کوئی صفت رکھی آئی عباس دے چہرے تے، جیڑا کوئی مائی دا لال ہویا غازی دی اکھ وچ اکھ نہیں پا سکدا، بندے بھج پئے، انہاں کے بال کون ہے کون ہے؟ خود پوچھیا نے مولا کو تو کون؟ فرمایا ہاشمی ہیں۔ کڑے آئے
ਤੁਹਾਨੂੰ ਮਾਰਨ ਆਇਆ। ਅੱਛਾ ਤੂੰ ਸਾਨੂੰ ਮਰੇ ਸੇ, ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੰਜ ਮਰੇ ਸਾਂ ਮੈਨੂੰ ਨਬੀ ਦਾਤ ਦੇ ਸੀ। ਪਹਿਲੇ ਆਪਣਾ ਤਾਰੁਫ ਤੇ ਕਰਾਂ, ਫਰਮਾਇਆ ਵਕਤ ਬੜਾ ਥੋੜਾ ਹੈ। ਸ਼ੁਕਰ ਹੈ ਖੁਦਾ ਦੀ ਜ਼ਾਤ ਦਾ, ਬਾਬੇ ਨੇ 18 ਬਿਰਾਵਾਂ ਚੋਂ ਸਿਰਫ ਮੇਰਾ ਇੰਤਖਾਬ ਕੀਤਾ ਹੈ। ਵਕਤ ਥੋੜਾ ਹੈ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਤਾਰੁਫ ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨੀ ਕਰਾ ਦੇਣਾ, ਬਾਕੀ ਮੇਰਾ ਤਾਰੁਫ ਮੇਰੀ ਤਲਵਾਰ ਕਰਾ ਦੇ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਮਸਲਨ ਤਸਾਂ ਹੀ ਫਰਮਾਇਆ, ਮੁਖਤਸਰ ਮੇਰਾ ਇਹ ਤਾਰੁਫ ਹੈ, ਬਾਬਾ ਮੇਰਾ ਹੈ ਦਰੀ ਉਹ ਰਿਫਾਤ ਖੈਬਰੀ ਔਰ ਮੈਂ ਭਤੀਜਾ ਹਾਂ ਜਾ ਸਭ ਤਿਆਰ ਬੋਲੀਆ। عباس تیرے حسن کا صدقہ اتار کے حیدر نے سارا چرن ستاروں کو دے دیا۔ واہ واہ زندگی ہو گئی۔ چونکہ ہاں یہ دعا ہے رشید احمد واسطے، ہاں بھائی محسن تے اکیل دے والدین واسطے میری دعا ہے ذکر دا صدقہ، اللہ انہاں دے درجات بلند اور انہاں بھراواں نوں آباد تے سینڈ جتی دا صدقہ، وہ سینڈ دا صدقہ جڑی عباس دیاں تعریفاں سن کے میرا دے گل وچ بائی پا کے آکھیا جے تائیں تو جیویں او تائیں ادا نہیں کر سکدا سوا حسین دی ماں دے، ایڈیاں عزت والی دھی رسول دی، ایڈیاں شان والی دھی بی بی مسجد آویا نبی ممبر تو لہیا ہوئے دین ممبر تے باویا بتول بیٹھی راویا نبی کھڑا رہو رسول دی آنکھاں وسے نا ਮੈਂ
ہائے اے نہیں جو صرف بتول نو مارے نے پتروں دے سامنے مارے بھی جی نہیں ہائے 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 اللہ بھلا کرے میں کائنات قربان کر دیاں زمر دادا پتروں دے سامنے مارے نے میں بیوی دیا تروٹیاں پسلیاں دی قسم صرف پتر نہیں بیوی دیا یا اولی میں ارمان کھا گیا جنہ میری ماں دے کر دے دیونے آئے دنا دھیاں دے سامنے میں کمارا ہے بیوی دیا ارمان کھا گیا میری دھیاں دے دیا نہیں ہے ہن جڑے وین دا حکم دیتا نے وہ وین کر کے میں باویر ممبر دینا بھائی اور جڑے پیچھے بیٹھے ہو اگا پیچھے نہ ویکھو غازی دا واسطہ نے اے نہیں جو صرف انہاں بتول نو مارے ہے انہاں مولا امیر نو مارے ہے حسنین نو مارے ہے انہاں صحابیاں نو مارے ہے حضرت ابو ذر غفاری نو مارے نے بد حضرت بلال نو مارے ہے حضرت بلال او صحابی رسول ہے جن دے نہ وطن دا پتہ ہائی نہ اولاد ہائی نہ گھر ہائی غلام ہائی وکدا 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 پاکاں کول آ گیا حضور حضور دنیا چھوڑیے بھائی مظہر عباس 28 سفر نبی دنیا چھوڑیے 28 سفر گھر جنازہ پیا رہی ہے کوئی نہیں آیا 29 سفر گھر جنازہ پیا رہی ہے کوئی نہیں آیا 30 سفر شام ویلے کلے ایمان بطور دے بابے نو رو رو کے دفن کر چھوڑے جتھے نبی دا روضہ ہے نا یہ حضور دا اپنا گھر رہی ہے یعنی نہ کہیں جنازہ چوایا ہے نہ علی رسول دا جنازہ چایا ہے جتھے دھی بیٹھی روندی آئی اٹھائیں بابے نو دفن کرا کے زہرا سارا ڈین دروازے دوئے دی آئی کوئی تو مکان واسطے آیا ہے بلال مدینے دے حالات دیکھن وقت بلال گل کیتی ہے گل وقت بلال نے بڑا مارے وہ جڑی بلال گل کیتی ہے وہ میں تمہیں بہن دے رنگے سنا دینا جو بلال آکھیا کیا ہے انہیں چلو پنج تن پاک نو تم مارے ہے یہ صحابی تک وہ جڑے صحابی صحابی کر دے ہو تینوں آج تھی بندے نہیں لبے جنہیں رسول دے صحابیوں مدینے مارے ہے بلال اگر صحابی نہیں اے وہ صحابی ہے جن دی آزان سن کے نبی فرمانے ہیں میرے دل نو سکون ملا ابو ذر واسطے آکھیا نے اے وہ صحابی ہے اس تو وڈا خدا اس جہان تے سچا بندہ بنائی کو بلال ایک گل کیتی ہے بلال جن واسطے بلال نو مارے نے تیری اکھ تیار ہوئے تے گل سنا دیں نبی پاک دے دور ونجن دے بعد مدینے دیاں گلیاں چران کر کے آدائی لوگوں نبی کئی واری آکھے منبر دوار سلیئے سچی زہرا ہے آباد رہو آباد رہو غازی دا واسطے جاگ جاگ کے دن رات آواز والے پاسے نہ ویکھی بتول دے دکھ سن لے مشکوک مشکوک دروازے تے من کھڑو ہویا اونچی آواز نال آکھیا بھلے نہ روائے نبی فرمائے سچی بتول ہے انہاں پھر مار مار کے مدینے چوں کٹ چھوڑیا حضرت بلال نو جنگلہ چودہ رول دے گھر تا ہی کوئی نہیں جو گھر لگا جاویا جنگلہ چودہ رول دے کہہ کہہ ویلے زمین تے لیٹ کے آکھیا تو گواہ ہے میرا جرم تا کوئی نہیں جیڑا بندہ زندگی ہائے نہیں کر سکے اس بندے نو ماتم دی دعوت پھیر دینا جتنی محبت ہوئے اتنی کشش ہوگی بولو جی ٹھیک ہے دکھنا چلو میں تو انہوں اٹھائیں مثال دینا اے ماما بہنا بیٹھی ہیں
جیڑی ماں دا جھولی والا بال ہوے اپنے گھر سما کے ہمسایا دے گھر جاوے ادھے گھنٹے بعد اٹھی کھڑونی ہے میرا پتر روندا پیوں سی ماں آوے تا بال روندا پیوں دے ادا اے مطلب نہیں جو ماں علم غیب جاندی ہے نہیں نہیں ماں نو بچے نال محبت اتنی ہوندی ہے بچہ اوتھے روے ماں دا ایتھے دل وجوے دے جنہ اس دروازے نال محبت کیتی ہے انہاں نال تو کھاوے انجے روندے جیویں تساں پہ روندے ہو بلال دا دل بج گیا ہے نبی دے بعد مدینے کوئی بڑا نقصان ہو گیا دوبارہ دوے لائی مسجد تے بوئے تے آو کے بلال رک گیا ہے مدینے خبر پھیل گئی ہے لوگ صحابی والا ہے پتھر دا دل لئی تا قابو کر بین کیا مت آ گئی ہے ہر کوئی بھج گیا ہے اس ویلے زمین ہلیے جنا حسنین بھجدے بھجدے ماں کو لائن گلچ بائیں پا گیا دے نہ رو بیٹھے چاچا بلال زخمی بطول دا سلام ہوئی بلال